او وطنو چک مہارا تر گئے یار دلان دے جانی وطنو چک مہارا اجڑی بستی یارو نظری آوے کنڈ کیتی جد یارا جسے میں سنا تا درد دل وہ جو پوچھتا تھا میں دروں جسے میں سنا تا تھا درد دل وہ جو پوچھتا تھا غمیں دروں وہ گدا نواز بچھڑ گیا وہ عطا شیار چلا گیا تیرے مینوں سون نہیں دے دے تے کر کر آون ہلے او لگے روگ محمد بخشا تے ککھ نہیں چھڑ دے پلے دکھیے دی گالا او دکھیا سندا ہو تے سکھیے نو کی خبرہ سجن جنا دے موت نے مارے او تک تک رون دے قبران تے دکھیے دی دکھیے دی ہو کل دکھیا جانے ہو تے سکھیے نو کی خبران او یار جنا دے ہو او موت نے مارے او تک تک رون دے قبران لے ہن یار حوالے رب دے جب میت پڑی ہوتی ہے نا تو گھر والے سارے آگے پیچھے روتے ہوتے ہیں تو مولوی صاحب کہتے ہیں کہ جلدی کریں ٹائم ہو گیا جنازے کا تو جب اس کو اٹھانے لگے ہوتے ہیں تو میت جاتے ہوئے ساروں کو کیا کہتی ہے گھر والوں کو دوستوں کو کہ لے ہن یار حوالے رب دے ات مل لو جاندی واری اس ملنے نو تسی یاد کرے سو تے رو سو عمران ساری سفنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گلی وچ پا لئی باں ڈر دی ماری ہو اکھ نہ کھولا مت پھر وچھڑنا جان دشمن مرے ہوتے خوش نہ کریے کیونکہ سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد تے اوڑک نو ڈب جانا